یعنی کہ سامنے سب کیمرہ میں لکھے تھا پھر. اچھا سر تو سب دسو معلومات کیا ہیں؟ نواب صاحب نے نا خواجہ صاحب کو رہائش بڑھا دیتی تو اندر سارا سا چیز لکھیں دے سے بھی کیمیں انہیں رہائش بڑھا دیتی کتنے کمرے ہیں نماز جگہ سارا کچھ تو اندر لکھیں دے سے اور کتھا غسل لیتا گیا خواجہ صاحب وہ جگہ اندر ہے. چلو بھائی آج یہ خواجہ صاحب دا گھر ہے جے نواب سے برادر نے تے ایتھے اوہ جگہ ہی ہے تے اوہ ایک چار پچ پڑی ہوئی ہے جتھا غسل لیتا گیا وہ بالکل اوہ جگہ ہے تے انکو محفوظ کیتا ہے سامنے جہاں نے چھت بنی تھی کی ہے تے یہ غسل والی جگہ ہے خواجہ صاحب ایتھے غسل لیتا گیا. اچھا بالکل خلیفہ صاحب نال کھڑے نا کھڑے خواجہ صاحب تا فجر دی نماز اور تہجد ادا کرنے اے مسجد ہے. ہاں جی 200 سال تہجد بھی پڑھتے تھے تہجد قرآن پاک کی تلاوت اور ذکر اذکار. سبحان اللہ ماشاء اللہ یہ چاچڑا شریف خواجہ غلام فرید یہ رہائش اور تقریباً 250 سال پہلے قدیمی ہے. اچھا اے خواجہ صاحب دے دور دی کھجور ہے؟ اچھا بڑی دلچسپ گل ہے. اور مسجد نزدیک رات دے ٹائم تہجد واسطے کیونکہ تھوڑا مسجد بہر ہے نماز جو تھی تہجد واسطے تھی ادا کرنے ہیں قرآن پاک دی تلاوت نماز ذکر اذکار یہ مسجد ہے؟ ماشاءاللہ سبحان اللہ. ارے گھر اوتے نہیں کہہ سکوں. اچھا اے خواجہ صاحب دے دور دی کھجور ہے؟ زمانے دے. اچھا بڑی دلچسپ گل ہے. اور مسجد نزدیک رات دے ٹائم تہجد واسطے کیونکہ تھوڑا مسجد بہر ہے نماز جو تھی تہجد واسطے تھی ادا کرنے ہیں قرآن پاک دی تلاوت نماز ذکر اذکار یہ مسجد ہے؟ ماشاءاللہ سبحان اللہ. ارے گھر اوتے نہیں کہہ سکوں. اندے اوتے علیحدہ ہے؟ ہاں چلو اور دکھے دیں. والے مہاجر صاحب اتنا جڑا نا خواجہ صاحب دے مہمان آونا اور اون تو علاوہ اتنا کھانا کھانا ماں دی جگہ. اچھا 12 دری مشہور ہے تے اوتے اچھا تے کرین وچ آوندا اوتے ہی مہمان آندے اوتے ملاقات تھیندی تے اوتے جڑا نا دعا واسطے لوگ آوے نا پورے پاکستان تو باہر دے ملکاں تو. اچھا اوتے ہی باندے اے 12 دری پورے؟ ہاں. اچھا بجلی ہوندی ہے نا لائٹ دا کوئی ایک نہ سی ہن لائٹ دا یہ ہا بجلی ہوندی ہوا ہونی چلدی کھڑی تے کپڑے نے تے پہن دو. بالکل ہاں ہوا چلدی کھڑی ہون بھائی ماشاءاللہ تے ہی وجہ تے تھا رونق ہوندی میلا او ایتھا لنگر دا انتظام اے لنگر دا انتظام تھی ہوندا مہمان آ مینا کوئی آ مینا تے ایتھے اوتے باندھے نہیں کلین دے اوتے تے کلین پچھا وا واہ تے نا ہو جا دھیان کرے تے موبائل بندے وچ کوتے میں پوے جی. سبحان اللہ کیا بات ہے.